حضرت صدیق اکبر فرمان لگے مائی کیڑے مبارک دیاں گلاں کرنی ہے مائی کہن لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میری کھلی جو چاننا ختم نہیں ہوندا فرمایا آ مائی تیرا مبارک ملا کے لایا مائی نبی کریم دی بارگاہ چ آئی سارا دن دید کر دی رہی شام ہوئی کلمہ پڑھ کے گھر آ گئی او دا خامد بکریاں چار کے آیا انہوں کھلی جو پہلے دیاڑے والا نور نظری آیا کہن لگا لگدا جو مبارک آیا سی کہن لگی مبارک نہیں آیا جو میں گئی سا کہن لگا مینوں کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر میں گھر بے خائیاں بوبا بے خائیاں جدوں دل کرے گا جا کے بے کھاواں گے ساڈا مبارک ہوئی ہے جنوں جگ محمد کہندا ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی ایک صدیق تے دوسرا رب دا ماہی غار ثور وچ 3 دن تے 3 راتاں گزار کے جدوں نبی پاک مدینہ طیبہ ول چلے نا اچانک رستے تے نبی پاک فرماتے نے ابو بکر یار بھوک لگی کچھ کھاون نوں مل جائے عرض کیتی ہے حبیب کردگار صلی اللہ علیہ وسلم اے سید العالمین کھاون واسطے تو کچھ نہیں مجھے او ککھاں دی کلی نظر آ رہی تھی اجازت ہوئے تو کچھ کھاون بھی لے کے آواں فرمایا چل دونوں یار کٹھے چلنے آ دروازہ کھٹکائے تھے کہ مائی وڈیری باہر آئی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے فرمان لگے مائی جی اسی مدینے دے مسافران تے کچھ کھاون نوں مل جائے مائی دی نگاہ جدو حضور دے چہرہ انور تے پئی نا تے مائی رون لگ پئی تے رو کے آسمان ول ویکھ کے کہندی ہے کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دیندے ایتے کسے نے مدینے والے دی سخاوت ویکھنی ہوے تے کرے رب نصیباں وچ آ رمضان شریف آ گیا دعا کرو اللہ سارے دے نصیبہ چ کرے کوئی ایک روزے دی افطاری مسجد نبی شریف چ کر کے آوے جدو لکھاں لوگ ایک وقت چ بیٹھ کے افطاری کردے ہوندے نا تے اوتھے میرے ورگے دیوانے کھلو کے آئی ویکھتے سوچدے ہوندے نے واہ او مدینے والے ہو 1500 سال بعد تسی نبی دے پرونیاں نال اتنا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تو سا کنا کو پیار کیتا ہوئے گا وہ مائی رو کے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی شاہ جی حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ سر شہادتین دے اندر ایک حدیث پاک نقل فرمائی توجہ ہے بھائی سارے حدیث جا کے بولو سبحان اللہ اجے میں تو انہوں آکھے میں مدینے چھڑ کے ہونا ہے اور اچھا بولو میرا دل کردہ اگلے سال تک جدو فرشتے جھوک کے اس گاؤں والے ویکھنا تے ایک دوسرے نو کہنے آؤ پنڈ سی جتھے نبی دا میلاد ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گئے سان اپنے اپنے حصے دا ثواب سمجھ کے بولو سبحان اللہ اتنے نانا ہے نا ایک دن امام حسن حسین حج کرن واسطے مدینے تو مکے والے جا رہے تھے اچانک رستے چ بھوک لگ گئی امام حسن فرماتے نے حسین یار بھوک لگی عرض کی حضور او ککھاں دی کلی تے کچھ کھاون نہیں لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے آ دروازہ کھڑکایا مائی انجی باہر آئی امام حسن فرمان لگے مائی جی اسی مکے دے حاجیاں مدینے دے مسافراں کچھ کھاون نوں مل جائے مائی او بھی رون لگ پئی امام حسن تے حسین دا چہرہ ویکھ کے تے رو کے کہن لگی ربا کدے ایڈا غریب نہ بنا دوں تے میرے سونے پرونے کدے خالی نہ جان دیندے امام حسن فرماتے نے مائی جی روو نہ تے ایک پانی دا پیالہ نہیں پلا دیں دے مائی بڑی خوش ہو کے کہنے لگی جے 2 گھڑیاں ٹھہرو تے میں بکری دا دودھ نہ دھو کے لے کے آؤں مائی دودھ دا پیالہ لے کے آئی آدھا امام حسن نے پی لیا آدھا امام حسین نے پی لیا تو میں بھی ٹرن لگے مائی رو کے کہنے لگی بے جاندی بار دس جاؤ بے کیڑی ماں دے پتر ایڈیاں سونیاں شکلاں والے ہو بے جاندی باری دس جو کدے ملنو جی کرے کتھے آواں امام حسن فرمان لگے اماں جی کدے ملنو دل کرے مدینے آ جایا جائے مائی کہن لگی بے ہوندے کون امام حسن نے مڑ کے فرمایا اماں کدے مدینے آمیں ادھر ادھر نہ جائیں محمد دا بیڑا پوچھ کے آئی پوچھ کے آ جائی محمد دے گھر جانے اسی محمد دے گھر والے آ نوجوانوں تو میں ویر حج کر کے مدینے آئے تھے ایک دن امام حسن و سمائی نو مدینے دی گلیاں جب پھردا ویکھ لیا امام حسن و سمائی نو گھر لے آئے
مائی دی بڑی خدمت تواضع کر دے رہے ایک دن مائی کہن لگی وا مڑیا مینوں میرے گھر بھی جان دے امام حسن نے مائی نوں 3000 درہم دتے 1000 بکری دتی مائی دروازے چ جان لگی فرمان لگی اماں اے تے میں اپنا حصہ دتا ہے ادھا پیالہ دودھ دا حسین بھی پیتا سی امام حسین دے گھر مائی نوں چھوڑ آئے امام حسین بھی خدمتاں کر دے رہے مائی ڈرن لگی 3000 درہم دیتے 1000 بکری دے کے فرمان لگی اماں کہ پہلے میرے گھر ہوندی میں بہتے دینے خود تو رہے بھوکے اوروں کو کھلا دیتے ہیں بڑے فیاض ہیں محمد کے گھرانے والے جڑا تساں سخاوت کیتی ہے نا ایک تے تسی سادات دے نو کرو اے ڈرون ہن بند نہیں کر لگے بس سارے دی توجہ بٹ گئی میری بھی نوجوانوں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے نے مالاں والے تسی نہیں بولے پھر کدے پڑھ لواں گے کئی بیلی الفی لا کے ہوندے نے مولوی ٹل والے میں نہیں بولنا بغیر صلاح دے جڑے آئے ہو بولو سبحان اللہ عارف گڑی رحمت اللہ علیہ فرماندے نے مالاں والے بھائی مالاں والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال نہیں ہوندے پیسے اینا دیتے اولادہ تو ہڈیاں جی تعلیم مفت ملے گی کہ میں نے دس رہے سن کے جڑا بیکن ہاؤس معیار تعلیم میں اسی ہو دے منگے الحمدللہ حضرت موسیٰ علیہ السلام ایک دن جا رہے اے طاہر صاحب میں تو انہوں گل سناون لگا توجہ نہ سنے جو تھوڑی ساری محفل دا تے سکول بناون دا ملک پہ جائے گا حضرت موسیٰ جا رہے ایک دن کوہ طور والتے راج ایک بندہ ملا کہنے لگا کتھے چلے ہو فرمایا اللہ نہ گلاں کرن کہنے لگا ایک میری بھی کرے آجے فرمایا بولو کہنے لگا میں جدو دا پیدا ہویا میں ایک دن بھی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھاتا اتنی غربت اج اللہ دی بارگاہ چا عرض کرے دیکھے یا اللہ منو جتنا رزق میری پوری زندگی چ لکھے ہے نا منو کٹھا ہی دے دے میں ایک ٹائم تے پیٹ بھر کے کھانا کھا لواں اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام گئے تھے آپ نے جا کے نا تے اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ کہندا ہے کہ میں پوری زندگی پیٹ بھر کے کھانا نہیں کھادا جتنا رزق ساری زندگی دینا منو ایک بار کٹھا ہی دے دے ایک بار تے پیٹ بھر کے کھانا کھا لواں اللہ نے فرمایا قبول ہے چند دن دے بعد حضرت موسیٰ دے گھر دے قریب تو گزرے تے دے گھر لنگر خانہ کھلیا وہ جنہوں اپنے کھاون جوگا نہیں سی ملتا وہ لنگر خانہ کھول کے بیٹھا لوگ آ رہے کھا رہے جا رہے آ رہے کھا رہے جا رہے اللہ دے نبی موسیٰ علیہ السلام کوہ طور تھی آئے عرض کی دیا اللہ دیکھو دی اپنے کھان جوگا نہیں سی عرض کی دیا اللہ لنگر خانہ کھول کے لوگانوں پہ کھلائی جاندائی اللہ نے فرمایا موسیٰ جدو تسا عرض کی دیما دی ساری زندگی دا کھانا انہوں ایکو باری رزق دے دیتا انہیں سارا میری راج بند دیتا انہوں میں اپنے وعدے دے مطابق 10 گنا کر کے دیتا انہیں پھر وہ بھی میری راج تقسیم کر دیتا میں او دا 10 گنا کر کے دیتا انہیں وہ بھی میری راج بند دیتا انہیں گل انج بن گئی ہے وہ قرضہ چاڑی جاندہ ہے میں لائی جانا وہ چاڑی جاندہ ہے میں لائی جانا اس بات تیرا فرماندہ منزل الذی یقرض اللہ قرضا حسنا کون ہے جڑا اللہ نو قرضہ دے وے کہ تساں کیتا سودا رب دے نال تے جڑے رب نال سودا کرن اللہ انہاں نو گھاٹے نہیں پین دیندا
گرامی قدر حضرات، مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے، ایتھے اوتھے دویں جہانی سخی کنگال نہیں ہوندے۔ مائی جدو 2000 بکریاں لے کے مدینے دی جو نکلن لگی نا تے امام حسن تے حسین نو مڑ کے کہنے لگی اینے دن خدمت کر دے رہے ہو تے میں تے پچھانے آئی کوئی نہیں کون ہو۔ امام حسن رو کے فرمان لگے اماں اسی دودھ رہے ہیں محمد دے، تو تے دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں، قیامت آ لیندے اساں تینوں اوتھے بھی نہیں بھولنا۔ لاجپال تے سخی دے دوترے آپ بھی سخی۔ حضرت صدیق اکبر نے مائی نو فرمایا کہ اسی مسافران تے کچھ کھامن نو مل جائے۔ مائی کہنے لگی گر کھامن لی کچھ نہیں۔ حضرت ابو بکر صدیق فرماتے نے مائی جی رو نہ تے اسی ٹوٹ جانے ہیں۔ حضور فرماتے نے صدیق جانا کیوں ہے؟ عرض کی تھی یا رسول اللہ مائی کہہ دی گر کھامن لی کچھ نہیں۔ حضور فرماتے نے مائی کہہ دی ہے نا کچھ نہیں، پر او مینوں مائی دے بیڑے چ ایک بکری نظر آ رہی ہے۔ حضور انہاں فرمایا تے مائی نبی وال ویکھ کے نا نبی پاک وال تے کہنے لگی جی اے بکری دودھ نہیں جی دیندی، اے بڑی وڈیری ہو گئی ہے، میرا خامد بکریاں چارن گیا تے اے اٹھ نہیں سکتی، وڈیری ہو گئی تے بزرگ ہو گئی تے اے بڑی ضعیف تے نحیف ہے، اٹھ نہیں سکتی نہیں تے اجڑ دے نال جاندی۔ نبی پاک فرماتے نے مائی جی اے بکری تے دودھ نہیں دیندی، پر جے تسی اجازت دیو تے اسی دودھ چو لئیے۔ میرے آقا انہاں فرمایا تے مائی نہ ککھاں دی کلی دے دروازے چو ہٹ گئی تے نالے ہٹے تے نالے اپنے لبا چاکھے اکھے ابھی یہ دودھ نہیں دیندی، پھر کہندے نے چو لئیے، چوئی جاندی جے تے چو لو۔ انہاں کہہ کے نا تے مائی کلی دے دروازے چو ہٹی تے نبی پاک دروازے چ کھلو گئے۔ ان ناروال دے نوجوانوں تے بزرگوں ہن رنگ اے وے کہ بکری اپنے گوڈیاں تے سر رکھ کے بیٹھی تے خبریں کدوں دی بیٹھی، پر جدو بکری نے سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی نا، شاہ جی بکری سر چوک کے کہندی ہے کدھر اوے تے نہیں آ گیا، جدیاں 1,24,000 نبی اڈیکے ہی کر دے گئے نے۔ بکری نگاہ اٹھا کے نا نبی پاک دے چہرے والے ویکھیا، ہن حضور بکری والتے بکری حضور والے، حضور بکری والتے بکری حضور والے ویکھے۔ اے اس طرح کر کے نا میرے نبی نے بکری نو اس طرح اشارہ کیتا نا، ذمہ دار زیادہ بیٹھے ہو، بکری جدو بول دیئے تے میں کر دیئے۔ شاہ جی جدو میرے نبی نے بکری نو اشارہ کیتا نا تے بکری حضور والے ویکھ کے کہندی ہے جی میں۔ حضور فرمایا ہاں تو۔ دوسرا اشارہ کیتا تے بکری کہندی ہے وے سونیا میں۔ فرمایا ہاں تو۔ تیسرا اشارہ کیتا بکری کہنے لگی وے کولی والیا میں۔ فرمایا ہاں تو، رو کے کہنے لگی دودھ دیندی رہی ہوں، سارے پوچھ دے رہے نے اج وڈیری ہو گئی پوچھ دائی کوئی نہیں، اس بال سے کہنی کتھے تو کتھے میں، یہ رو کے کہنے لگی میں او جی میرا دل برسونا کہ میں کیویں اسنو پاواں ہوں بیڑے میرے او بڑے دانا ہی کئی لکھوں سیلے پاواں ہوں نام سونی اتنا گن پلے کہ میں کیویں یار مناواں ہوئی فکر ہمیشہ کہ راسی باہو کتے روندی نہ مر جاواں۔ میرے نبی نے اشارہ کیتا بکری اٹھ کے دوڑ کے میرے نبی دے قدمہ دا بوسہ لیا۔ حضرت جی میرے نبی نے اپنا یداللہ والے ہاتھ جدو اس بکری دی کھیری تے پھیرے نا، حضرت صدیق اکبر فرماتے نے میں ویکھیا بکری دی کھیری جو اتنا دودھ بھر گیا کہ او دی پچھلی لتاں آپ بھی کھل گئیاں۔
حضرت صدیق اکبر مائی وال ویکھ کے فرماتے نے مائی جی ذرا برتن لے آیا جی. مائی نالے ککھاں دی کلی چ جاوے تے نالے لبچ پہ آکھ دی جاوے آکھیا بھی یہ دودھ نہیں دیندی. پھر پانڈا پہ مانگ دے نا. مائی نو خیال آیا جی دے بھی لیا تے کنوں کو دے گی. مائی ایک پلیٹ تھالی کٹوری لے آئی. نبی پاک نے رکھ کے جدو بکری دا دودھ دھویا نا تو پلیٹ بھر گئی. حضرت صدیق اکبر فرماتے نے مائی جی برتن ہور لے آیا جی. ہن مائی ڈول لے آئی وہ بھی بھر گیا. دیگ جی لے آئی وہ بھی بھر گئی. ہن مائی لیا بھی جاوے تے حضور بھری جا رہے. مائی لیا بھی جاوے تے حضور بھری جاوے. مائی جیوں اندر گئی پار نہ آوے. حضرت صدیق اکبر فرماتے نے مائی جی بھانڈا لے آؤ نا. تے مائی دی اندر آواز آئی کتھوں لے آواں میرے پانڈے ہی مک گئے نے. اج مائی دے برتن مک گئے تے بکری چ دودھ نہ مکھے. بھائی فضل آیا نا وہ جدھروں لنگدا جاندا ہے فضل کردا ہی جاندا ہے. شارحین فرماتے نے حدیث پڑھ کے انج لگدا ہے کہ جویں اس دہاڑے اس بکری دا کنیکشن میرے نبی نے حوض کوثر نال جوڑ دیتا ہے. اور صرف اس دن اس بکری نے اتنا دودھ نہیں دیتا. تقریباً اس تو بعد شارحین فرماتے نے 27 یا 34 سال تک وہ بکری روزانہ 2 ویلے اونا ہی دودھ دیندی سی. جدو عرب دے اندر قحط پیا تے کسے نو کھاون نو لقمہ نہیں ملدا اس مائی دے گھروں اس دن بھی دودھ مل جاندا سی. نبی پاک نے آپ دودھ پیتا. حضرت صدیق اکبر نو پلایا مائی نو پلایا برتن بھرے تے مدینے وال ٹر پیا. تے مائی نہ ککھاں دی کھلی دے باہر کھلو کے میرے نبی دی ٹوری ویکھدی رہ گئی. میں کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے. چال کے جدرو ٹردا جاوے چانن ہی کردا جاوے. سرکار تے ٹر گئے. اس مائی دا نام کتب سیرت کے حضرت ام معبد رضی اللہ تعالیٰ عنہ لکھے. اس مائی دا خامد ابو معبد جدو شام نو بکریاں چار کے آیا نا انہوں آج اپنی کلی چ عجیب جا نور نظری آیا. تے قریب ہو کے تے بیوی نو پوچھدا کوئی آیا سی. تے مائی جڑی صبح دی بڑی حیران کہہ لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں زلفاں والا. 2 گھڑیاں میرے من وچ رہ کے کر گیا نور اجالا. شوہر کہنے لگا کیویں دا سی. کہنے لگی آپ ہی ویکھ لو ٹر گیا کلی چ چانن نہیں پیا مکدا کیویں دا ہوے گا. کہنے لگا کھوج تے دس نہ کیویں دا سی. لو بھائی ناروال والےو شکرگڑھ والےو میں ساری تقریر دا نچوڑ جملہ عرض کرن لگا. کدے رات نو سوتیاں بھی یاد آیا تڑپ جایا کرو گے. مائی نو شوہر پوچھدا کیویں دا سی تے مائی بول کے کہنے لگی او تے ورگا کوئی ہوے تے دساں ایویں دا سی. او تے بس آپ ہی اپنے ورگائے لم ارا قبلہ ولا بعدہ مثلہ. او آپ ہی اپنے ورگائے او تے ورگا کوئی ہوے تے دساں ایویں دا اے. شوہر کہنے لگا کچھ تے دس نا کیویں دا. مائی کہنے لگی آ پھر بیٹھ میں تینوں دساں کیویں دا. مائی نے جڑا رنگ دیتا میرے کول تے الفاظ نہیں نا کہ میں عرب دی اس فصاحت تے بلاغت دی تاجدار دی ترجمانی کر سکاں پر میرا دل کردا میں لفظ ادھارے لے لواں کسی عاشق رسول کولوں. حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ آپ فرماتے نے میں دسنا اس مائی نے میرے نبی دا حسن اپنے شوہر نو کیویں سنایا. آکھو سبحان اللہ تے پڑھا. آپ رجا فرماتے نے مائی کہنے لگی میں کی دسایوں تے تند موتیاں دیاں لڑیاں او تے تند موتیاں دیاں لڑیاں او دے راما وچ حوراں رہن کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیا مائی آمینہ دا تے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گھرانہ
حسین حسن دا لجپال نانا زلیخا سنو جے ویخ لیندی کدی پیچھے نہ یوسف شامی تے پیندی تے سرو ننگی آؤندی بیٹے مدینے آئے جتھے بس دے میرے آئے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا پین والا مائی کیا لگی اچھا بولو بھائی اچھا بولو سارے آمین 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 کہہ لگی جنہوں آج میں ویکھیا نا زلیخا اس نو جے ویکھ لیندی کدی پچھے نہ یوسف شامی دے پیندی تے سروں ننگی او آوندی وچ مدینے جتھے بس دے میرے عربی نگینے شوہر بائی دے قریب ہو کے کہنے لگا جے سونا ایڈا ہی سونا سی تے سونے دا نا کی سی مائی نا بی بی امگو ہاتھ مار کے کہنے لگی ہاں ہے نا پوچھاندہ تے یاد ہی نہیں رہا مائی نو ڈر آ گیا کہ میرے خامد نے جھدکا مارنی ہے کہ نا کیوں نہیں سی پوچھیا بھائی طاہر جی مائی نے نا کولو ہی نبی پاک دا نام رکھ لیا تے اپنے شوہر نے کہنے لگی آج ساڑھے گھر مبارک آیا سی کون آیا سی یا اللہ جڑا اچھا بولے ہو دے گھر بھی آ جاوے کون آیا سی کون ہے پھر بولے آجے کون آیا سی مبارک دا مانا برکت والا انہیں برکت ویکھی نا نبی پاک دی کہنے لگی ساڑھے گھر مبارک آیا سی شوہر اپنی بیوی نے کہنے لگا پھر آج تو بعد بکری چارن میں دور کوئی نہیں جانا پھر کدے مبارک آوے نا تے میں نے بلاوی پھر میں مبارک ویکھنا آگا شام نے بکریاں چار کے آنا تے جدو کلی بچ پہلے قدم رکھنا تے بابے نے کہنا اے آج مبارک آیا سی مائی کہنا نہیں آیا بیوی نے کھانا رکھنا تے شوہر نے کھانا ہٹا کے کہنا کھانا پھر کھا لواں گے پہلے مبارک دی کو گل ہی سنا مائی نے روز اوہی گل سنا دی نہیں او دے کل ہے ہی او کیسا منظر ہوئے گا کہ کھانا تے بعد کھان دینے کملی والے دیاں گلاں پہلے کر دینے انہاں دی کلی چ عجیب جا نور ہے وقت گزرتا جا رہے سیرت نگار فرما دے کہ ام معبد فرما دی ایک دن میں اپنے گاؤں دی دکان تو پنڈ دی دکان تو سودا لین گئی سودا نہ ملیا بچے نو انگلی نہ لگایا تے ٹوڑی تے میں مدینے دی منڈی آ گئی مدینے دی منڈی چ سودا پیاں خریدیاں تے بچہ ماں دی انگلی ہلا کے کہندا اماں او وے کون پیا جاندا ہے حضرت صدیق اکبر مدینے دی گلی چ گزرے سن مائی کہندی اے کون ہے بچہ کہندا اماں اے اس دن مبارک نہ لایا سی اے اس دن مبارک دے نال لایا سی مائی دوڑ کے آگے کہنے لگی بے مبارک کتھے آئی حضرت صدیق اکبر فرمان لگے مائی کیڑے مبارک دیاں گلاں کرنی ہیں مائی کہنے لگی او جڑا تیرے نال آیا آپ تے ٹر گیا ہے میری کھلی جو چاننا ختم نہیں ہوندا فرمایا آ مائی تیرا مبارک ملا کے لایا ہوا مائی نبی کریم دی بارگاہ چ آئی سارا دن دید کر دی رہی شام ہوئی کلمہ پڑھ کے گھر آ گئی او دا خامد بکریاں چار کے آیا انہوں کھلی جو پہلے دیاڑے والا نور نظری آیا کہن لگا لگدا جو مبارک آیا سی کہن لگی مبارک نہیں آیا جب میں گئی سا کہن لگا مینو کیوں نہیں بلایا کہن لگی فکر نہ کر میں گھر بے خیاں بوبا بے خیاں جدو دل کرے گا جا کے بے کھاواں گے ساڈا مبارک ہوئی ہے جنوں جگ محمد کہندا
ساری دنیا محمد کہندی ہے. اللہ نے فرمایا کل بفضل اللہ و برحمتہ فبذالک فلیفرحوا. اللہ فرماتا کملی والے فضل بھی تو ہیں رحمت بھی تو ہیں تے جدو فضل تے رحمت ہوئے جشن منایا جے. پتہ چلیا آ جڑا سی سکول وچ بیٹھے ہیں نا یہ سانو بھائی طاہر نے نہیں بٹھایا سانو رب دے قرآن نے بٹھایا ہویا ہے. سانو اللہ دے قرآن نے بنایا ہے کیونکہ فضل ہویا نا رحمت ہوئی ہے نا. تے اللہ کہندا جدو فضل تے رحمت کراں پتر ہوئے تے لوگ کہندے نے فضل ہو گیا. کوٹھی مل جائے تو لوگ کہندے فضل ہو گیا. کار مل جائے تو لوگ کہندے فضل ہو گیا. اللہ فرماتا ہے بڑا فضل کملی والا ہے تے جدو فضل ہوئے کرو تو جشن منایا کرو میرے محبوب دا میلاد منایا کرو. جدو فضل ہو جاوے ادو رب دا شکریہ ادا کرو. یہ رب دا شکریہ ادا کرنا آیا کہ مولا تیرا فضل ہے تو اپنے محبوب کریم دے تصدق اور توسل اللہ ادا کی.